سونیا دعا کر دے فرمایا اے تو پچھلے جمعے بھی اکھیاں سی اسی دعا کیتی بارش پہ آ گئی عرض کر دے سونیا بارش بند کرا دے اگے بھکے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے جو تو کوئی اللہ والے کو دعا کرا بے پھر میرے آقا نے بارش پتہ کیلئے بند کرائی حضور نے انج کر کے نا انج کیتا حضرت انس فرماندے نے رب کعبہ دی قسم میرے نبی جیویں جیویں انج کر دے جا رہے بدر ایویں ایویں چلے گئے بدل سارے ہی چلے گئے بھئی جنہ دے اشارے تے کائنات دا نظام چل رہا ہے جن دے دم بدلے رب نے پوری کائنات سجائی ان دے غلامہ دی کنی کوئی شان ہوئے گی ان دے غلامہ دا کنہ کو مقام ہوئے گا یاد رکھئے گا شیطان نے ایک دن رب نو جدو اللہ نے فرمایا نا فخرج منہا فإنکا رجیم وإنہ علیک لعنت الى یوم الدین اللہ نے فرمایا نکل جا لعنتی ہو گئے ہیں نکل جا